وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ عزیزان من توجہ فرمانا، حسنین دے نانا امی فاطمہ دے بابا میرے کالی کملی والی سرکار، یوحا دیاں لباں والے، وضحا دے چہرے والے، علم نشرہ دے سینے والے، یاسین والقرآن الحکیم دے تاج والے۔ تیز آرہا مولوی فری سنا روچی پڑھو سبحان اللہ، گاج کے کہو سبحان اللہ۔ اور یہ مقابلہ میں 15 مولویاں دی آواز دے چھنا حافظ سعید صاحب دی موجودگی دے اندر مرکز القادسیہ دے اندر جیتیا میں مقابلہ، بڑے بڑے لڑکے آیا، کو 5 آوازاں تے کو 7 تے، اور الحمدللہ میں یہ مقابلہ کر ہون تو بس رہ نہیں گیا وزاؤ۔ اللہ پاک محترم حافظ سعید صاحب نو لمبی صحت والی ایمان والی زندگی نصیب فرمائے، اچھی کو آمین۔ عزیزان من حسنین دے نانا امی فاطمہ دے بابا میرے کالی کملی والی سرکار، یوحا دیاں لباں والے، وضحا دے چہرے والے، علم نشرہ دے سینے والے، آدم دی انابت والے، نوح دی استقامت والے، ابراہیم دی حلیمی والے، موسیٰ دے کلیمی والے، زکریا دے سود والے، یوسف دے حسن والے، یونس دی دعا والے، یاسین والقرآن الحکیم دے تاج والے۔ فرمایا ماں قدران کریا کر، مانال پیار کریا کر، اے میں تا مدنی تھان تھان نہیں کہندہ، دس کتھوں لبانگے تینو ماں، دس کتھوں لبانگے ماں منی تو جنت سے ساڑی، تیرے نال پریت سی ڈاڑی، جدوں دی ماں میں پردہ کر گئی، کھس گئی ٹھنڈی چھان، دس کتھوں لبانگے آج دیاں گندیاں اولاداں، آج دیاں گندیاں اولاداں، ران پچھے لاگے مانو مارن والیاں، آج ران بیمار ہو جائے چوکے جرنل ہاسپٹل لے جانا ہے، اتھو جواب مل جائے ایڈے مانگے شالی مارے چلے جانا ہے، آنے ڈاکٹر جی شالا میرے سارے پیسے لگ جاؤں، میری رن نو کچھ نہ ہوئے، اور رن مرید آؤ، رن دے کمرے وچے سیلوان والے آؤ، مانو ٹوٹا پانے من آنا مسلمان نویر آؤ، اللہ دا نبی ابراہیم، ذرا اچھی کو سبحان اللہ، دعاواں کر رہنے رب حبلی من الصالحین، اللہ نے ایک بیٹا دے دے، فرمایا خلیلہ فبشرناہ بغلام حلیم، ایسا بردبار دے مانگا، ایسا حلیم دے مانگا، شری تھلے رکھے گا، اوف نہیں کرے گا، منڈی فیضا بعد جو گولی چل گئی تے بندے مر گئے، اور مولوی جی جڑی گل میں دسنا چھانا ہوا، اور شیخو پورے دعوتی چونکوے اتھے میرے نام مناظرہ رکھ لوی، مناظرہ رفل یدین تھے ہوئے، مناظرہ اچھی آمین تھے ہوئے، اور سن میں شرط دسنی چانا ہوا، میں نکا جاؤں دازا ساڑھی ایک وطر ماجون دی سی، اکثر بوتر بین دی سی، میرے ابے ہوں دے گل ویچ کلہ دیتا، اور بہتر ماج لوکاں دیاں فصلہ نو مو مارے، اگوں کلہ کٹے پچھو عبداللہ کٹے، اور مولوی سن لے اگر تو مناظرہ ہر گیا شرط تو کوئی ہوئے گی، اگوں کلہ کٹے پچھو عبداللہ کار جین حسن، نہ میں تو آف کرساں سرکار نال جیساں، سرکار نال مرساں، عثمان دے دل دے اندر ہے عشق مصطفیٰ دا، عرش برین تے چرچا سخیاں دے بادشاہ دا۔